افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. سبحان الله. ستجدني إن شاء الله من الصابرين. سبحان الله. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال الله تبارك وتعالى في شان حبيبه ونبيبه مخبرا وعامرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سر حضرات محبت نال ایک مرتبہ سونے محبوب دی ذات پاک تے دروشی پڑھ گن. عجیب الاحترام قابل صد احترام ذی وقار معززین و حاضرین دوستوں بزرگوں اور بھائیوں، یہ عاجز نے تہاڈے سامنے اللہ رب العزت دی مقدس دے مطہر کتاب قرآن مجید فرقان حمید دے 23 سپارے دی سورہ والصافات دے وچوں صرف 4 آیات مبارکہ دی تلاوت کیتی اور آخری پارے دے وچوں سورۃ الناس
اور سورۃ الفاتحہ دی برکت واسطے تلاوت کی تھی. دعا ہے کہ اللہ رب العالمین یہ عاجز کو حق کلمات بیان کرن دی توفیق عطا فرماویں. بیان سنن دے سناون دو بعد رب ذوالجلال میں کو اور توہا کو نیک عمل کرن دی توفیق عطا فرماویں. بانیان محفل نے جو ولی کامل عارف باللہ وقت بہت بڑے عالم دین، وقت بہت بڑے ولی کامل جناب حضرت عبدالعزیز پرہروی صاحب رحمت اللہ علیہ دے ایسال ثواب دے اندر یہ عرس مبارک دی جو تقریب بنائی ہے، خالق کائنات اپنے لطف و کرم دے نال سونے پاک محبوب دے توفیل اس پورے پروگرام کو اپنی بارگاہ وچ قبول فرما کے اور اس قولی اور فعلی مالی باتن دا ثواب اللہ اس ولی کامل دی روح مبارک کو ثواب پہنچاوے. آمین. کو چسارے حضرات عزیزان محترم، اے عاجز تواڈے اس علاقے دے اندر کل تو حاضر ہے میرے برادر محترم جناب حافظ محمد اشفاق صاحب نے حکم فرمائے آپ دے حکم دی تعمیل کریں دے ہویاں کل بھی بستی وہنی وال تساں دوستاں دی خدمت اقدس دے اندر کچھ مروزات پیش کیتے ہیں اور آج بھی الحمدللہ ثم الحمدللہ اللہ نے زندگی بخشی ہے اور تساں دوستاں دی خدمت وچ حاضر ہاں. جیڑی گفتگو کل وینی وال ختم ہوئی بقیہ حصہ جو رہ گیا اور اج بستی پرہار دی اس جامع مسجد دے اندر اللہ دے قرآن وچوں سنے پاک نبی دے فرمان دے نال پیش کرنا چاہنا. جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام یہ مہینہ ذی الحج شریف دا مہینہ ہے. اج یوم عرفہ ہے، اج نامی دا نہیں ہے، کل ذی الحج دی 10 تاریخ ہو سی، کل عید دا نہیں ہے. اللہ تعالی ہر مسلمان دی قربانی اپنی بارگاہ وچ قبول فرماویں اور بخشش دا ذریعہ بناویں. ایک حدیث مبارکہ یاد آئی، جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم معراج والی رات جب اپنے گھر وچ اٹھ کے جبرائیل امین دے نال بیت اللہ دے اندر آئے تو جناب حضرت جبرائیل امین نے میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت والی رسالت والی کچہری دے اندر آپ دی خدمت اقدس دے اندر جو اللہ دے طرفوں جنت وچوں بوراک گھن کے آئے جبرائیل امین نے پیش کیتا، روح الامین نے پیش کیتا. عرض کیتی یا رسول اللہ خالق کائنات نے تہاڈے واسطے جنتی بوراک بھیجے، سونا ہی بوراک دے سوار تھی وہ اور بیت اللہ تو بیت المقدس دے اندر تمام انبیاء علیہ السلام تہاڈی انتظار دے اندر استقبال واسطے موجود ہیں. بیت المقدس کے اندر پہنچ کے انہیں نبیوں دی امامت بھی فرماؤ اور پھر خالق کے کائنات دے ہاں چلنے. اللہ نے اج تو آسمان دے سدوائے. جبرائیل امین نے عرض کیتی یا رسول اللہ اے سواری دے سوار تھی وہ چاہیدہ دئی میں ہاں سونے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم خوش تھی پوین ہاں فرماوینا جبرائیل اللہ دا بہت بڑا احسان ہے کو بے نیاز اللہ نے میرے واسطے جنت وچوں بوراک بھیج دیتے اور میں تے سوار ہو کے سفر کرنے. لیکن یہ نہیں فرمایا
سونے پاک نبی دے اکھاں مبارکاں وچوں آنسو آ گئے. مسلمانوں اساں اپنی جفا کو دیکھو، سونے محمد کریم دی وفا کو بھی دیکھو. جبرائیل امین دے اکھاں مبارکاں وچوں آنسو آئے، عرض کرن لگے، جبرائیل امین عرض کرن لگے یا رسول اللہ کیوں پہ روندے ہو؟ فرمایا جبرائیل میں روواں نہ کیا کراں، اج اللہ میں کو عرشاں دی سیر کروانی ہے، میرے واسطے جنت وچوں براق آ گئے، اتنا بہت طویل سفر اللہ نے میں کو براق دے سوار کر کے میں کو سیر کراونی ہے. پر جدہ میری امت سدیاں ہاں ستیاں قبراں دے اندر بکھی اور پیاسی اپنے قبراں وچ اٹھی سی، اللہ سہی اٹھے سن، میدان معاشر اندر کھڑے ہو سن. قرآن فی یوم کان مقدارہ 50,000 سنہ، 50,000 سال تک نہیں ہو سی. سب لوگ قبراں وچ اٹھی سن، ایماندار بھی قبراں وچ اٹھی سن، مومن بھی قبراں وچ اٹھی سن، منافق بھی قبراں وچ اٹھی سن، یہود و نصارا بھی قبراں وچ اٹھی سن. ہر انسان اپنے اپنی قبر وچ اٹھی سی. فرمایا جبرائیل 50,000 سال دا ایک نہیں ہے، ول پل صراط درست ہے، جہنم تو گزر کے جنت داخل تھی انہیں. میں کو اے دسا میری اللہ نے میری امت واسطے سواریں دا کیا انتظام کیتے؟ میری امت کی میں پیدل سفر کرے سی، میری امت کی میں پیدل سفر کرے سی. 50,000 سال دا ایک نہیں، پل صراط دا طویل سفر میری کمزور امت کی میں سفر کرے سی. جبرائیل امین نے گردن جھکائی. اللہ فرمایا جبرائیل جی میرے اللہ، پر میں میرے محبوب کو سلام دیو تے میرے محبوب دے سامنے عرض کر کہ سونا اللہ کریم فرمینن تو سب پریشان نہ تھی وہ براق دے سوار تھی وہ تاری امت قبر وچ ہو جاؤں ٹھی سیدھا میرا پہلے سوارے دے انتظام کر چھوڑے سا. میں رب سوارے دا پہلے انتظام کر دے سا. جنہاں دوستاں نے قربانیاں دے حصے یا قربانیاں دے جانور پالے ہوئے کل قربانی کرنی ذرا غور فرماؤ. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ، اللہ کریم نے تو ہادے واسطے جنت وچوں براق بھیجا، پر سادے سوارے کیڑے ہو سن جو سارے قبراں دے آ کے کھڑے ہوے سن. اساں قبراں وچ اٹھی کے انہاں سواراں دے سوار تھی سوں میدان محشر دے پہنچنے، پھر ہنا سواراں دے سوار ہو کے جنت داخل ہونے. او سواریاں کیڑے ہو سن؟ او کیڑیاں سواریاں ہو سن؟ کوئی ابلک گھوڑے نہ ہو سن، خچر نہ ہو سن، کیا سواریاں ہو سن؟ احادیث مبارکہ دے اندر آئے. رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے غلام وفادارو جانسانو جنت حقدارو جی یا رسول اللہ ابی و امی فدا کا سونا سنا پیو ماں قربان اولاد قربان جن جان قربان تھی وے. ارشاد فرمایا جن دنیا دے اندر اللہ دی رضا دی خاطر میرے اب ابراہیم علیہ السلام دی پیاری سنت کو ادا کیتا، قربانی کیتی. قربانی دے جو جانور ہیں، قربانیاں دے جانور جو اللہ دی رضا دی خاطر ذبح کیتا گن، دنیا دا دکھاوا نہیں اور شریکاں دا دکھاوا نہیں، اپنی واہ واہ کھواون دی خاطر ارادے نال قربانی نہیں کیتی. عرش والے رب کو راضی کرن دی خاطر، فرش والے مصطفیٰ کو راضی کرن دی خاطر، جس دنیا دے اللہ دی رضا دی خاطر قربانی کیتی ہے. لوگوں سنو، مدینے والے محبوب نے فرمائے جے جانور اللہ دی رضا دی خاطر ذبح کیتا بنے، قربانی والے جانور دی گردن دے خون دا پہلا قطرہ جا زمین دے نیویں رب پہلے معاف فرما دے. اللہ پہلے معاف فرما دے. اور معافی کے کو ملتی ہے جو اللہ دی رضا دی خاطر قربانی کرنا پہ، اللہ دی رضا دی خاطر. اگر این نیت نال قربانی کرے سائیں کیا اکسی میرے بھیرا جڑے میرے بال اے شریک دے بوہے دے ونج کھڑن تھان چاہ کے ونج کھڑن بے دے گھر دی تانگ کر کھڑن. اگر میاں او کرندا پے تا میں ہی کر سکدا. میاں فلانا بندہ 10,000 دا بکرا گھنے، واہ بھائی واہ میرا شریک 10,000 دا گھنے، میں 15,000 دا گھنساں. ای اوچڑ بازی دے اندر ای مقابلے دے اندر اگر قربانی کرندا پے قربانی دا کوئی فائدہ نہیں. وہ گوشت بیٹا کھاتے میں کہ میں کسائی دے پھٹے تو گوشت گھنا ہے آپ ہی کھاندا پیا بالوں کھویندا پیا. اللہ سے قرآن فرمایا نہیں، فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی. اللہ نے فرمایا میرے حبیب نہ کو آکھو اے جڑے قربانیاں دے جانور میں کوئی نہ جانوراں دی لوڑ نہیں، قربانیاں دی گوشت دی لوڑ نہیں، خون دی لوڑ نہیں. اللہ سیاں تے کو کیڑی شے دی لوڑ ہے؟ فرمایا میں رب دے دے ولکن ینالہ التقوی. کتنے میں اللہ دے ڈر کولوں تقوی محبت دے نال قربانی کرن. میں اللہ انہاں دے ذوق کو، انہاں دے شوق کو، انہاں دے محبت کو، انہاں دے جذبے کو میں اللہ دیکھنا چاہنا کہ میں اللہ دی رضا دی خاطر کتنے جذبے نال کتنی محبت نال قربانی کرنا چاہنے. اگر شریکاں دا دکھاوا ہے تے کوئی قبول کہ نہیں، جے رب دی رضا تے محبت تے جذبہ ہے اللہ بخش دا ذریعہ بنا چھوڑے نے. اللہ اللہ قرآن کریم وچ بھی آئے نا، اللہ سے فرمائے
کہ میرے حبیب آپ اعلان فرماؤ چاہ، میرے حبیب آپ اعلان فرماؤ. عزیزوں کوئی تلوی واٹوا نہیں، کوئی قصہ یا کہانی یا ڈوڑا پیش نہیں کرنا پیا. اللہ دا قرآن 8واں سپارہ ہے، پہلا پات یا آخری رکوع. تو درود پڑھ، میں قرآن شریف پڑھا پڑھو. ہاں ہاں فرمایا قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. قرآن ہے نا. فرمایا قل، محبوب فرما دو، ان بے شک صلاتی میری نماز، ونسکی میری قربانی، ومحیایا میری زندگی، ومماتی اور میری موت، للہ اللہ دے واسطے ہے، رب العالمین جو تمام عالمین دا پالن والا ہے. کیا مطلب؟ حضور نے فرمایا میرے غلام و وفادار و جانی سارو جنت حقدار ہو. میں نمازاں پڑھدا تو اللہ دی رضا دی خاطر، قربانیاں کرے نا تو اللہ دی رضا دی خاطر، نمازاں پڑھدا تو اللہ دی رضا دی خاطر، زندگی دا ہے کہ لمحہ پہ گزرنا تو اللہ دی رضا دی خاطر، جن دنیا کو چھوڑ کے اپنے خالق اور مالک کو ویسا تو اللہ دی رضا دی خاطر. معلوم ہویا جڑا عمل اللہ دی رضا دی خاطر کیتا ونجے، جڑا کریندا پہ اون دے واسطے بخش دا ذریعہ، جن دی خاطر تھیندا پہ اون دے واسطے بخش دا ذریعہ ہے. صحابہ نے عرض کی یا رسول اللہ ساڈے واسطے کیا حسن سواریا؟ تو جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ جی، فرمایا جڑا قربانیاں دے جانورن، جنہ جانوراں کو تساں قربانی والی دی مہار اللہ دی رضا دی خاطر ذبح کریں دے ہو، جنہ قیامت دیوں سی اللہ کریم انہاں جانوراں کو براق بنا کے تواڈے قبراں دے کھڑا کر دے سن. جڑے ویلے میری امت دا ایماندار بندہ اللہ کو وحدہ لا شریک منن والا، میں سنے پاک محبوب دی نبوت دے، رسالت دے، کمال دے، جمال دے، سیرت دے، صورت دے، علم دے، مقام دے، درجات دے، تقدس دے، عظمت دے، عزت دے، رفت دے، ایمان رکھن والا، فرمایا اللہ دے رسول کو منن والا، قیامت کو منن والا. فرمایا جڑا قبر وچ اٹھی سی تو جناب سواری پہلے انتظار دے اندر ہو سی، حکم دیتا وے سی او قبر وچ اٹھی جن والا میرے سونے پاک محبوب دا غلام پیدل نہ چل، کیونکہ تو دا سوار تھی منتا دیا میں کو او وقت تیرا وجود کہنا تو عالم ارواح دے اندر میں اتنی بڑی شان دے مقام دے نالا میں پھر اتو سفر کر کے اپنے ابے دی پشت دے اندر آئے ہو. جتنا عرصہ میں اللہ نے تے کو ابے دی پشت اندر رکھا، تو اپنے ابے دی پشت اندر سیر کرے اندر رہ گیا. پھر وقت آیا تو تو منتقل ہو کے سفر کر کے پھر تو اپنی اماں دے شکم مبارک دے اندر آیا. اٹھ کنتے وقت گزارا، اماں دا پیٹ تیرے واسطے سواری بنا رہ گیا، بستر بن گیا. پھر تیری ولادت بسعادت ہوئی، 2 سال 2.5 سال تیری اماں نے تے کو دودھ پلایا، تے کو اماں نے ڈھاک دے چاہتا، مونڈے دے چاہتا، چھاتی نال لایا، کرے ابے دے مونڈے دے سوار تھی نہ میں کرے ماں ڈھاک دے چیندی آئی. فرمایا پھر تو چلن لگو، تیرے واسطے سواریاں دا انتظام ہو گیا، کنے گھوڑے دے سوار تھی نہ میں کنے خچر دے والخیل والبغال والحمیر لترکبوها وزینہ. اللہ نے فرمایا گھوڑے دے خچر میں اللہ نے تواڈے واسطے بنائے، زینت واسطے، عزت واسطے، سواری دے سوار تھی وہ. اور میرے بھائیوں فرمایا دنیا دے تو سواری کرن دا عادی بن گیا میں، ول عادی بن دو بعد دنیا تے میں اللہ کو راضی کریندا رہ گئے، میرے محبوب کو راضی کریندا رہ گئے، میرے پاک محبوب دا سچا غلام بنا رہ گئے. میں خالق کائنات دی رضا دی خاطر دنیا تے جانور خرید کر کے تو میں اللہ کو راضی کرن دی خاطر ذبح کر کے غریباں دے مسکین کو کھویندا رہ گیا میں. اج آپ میں اللہ دی رحمت غالب ہر شے دے اوتے اے سواریاں اے تیری قربانی دا جانور ہے. میں اللہ نے ای سواری کو براق بنا کے تیرے قبر دے کھڑا کر دیتے، بس تو ای سواری دے سوار تھی او تو نہیں کانڈ دو نہ لہیں جب تک تو جنت داخل نہ تھی ونجے. حدیث نال ثابت ہے. تو مسلمانوں کل قربانی ہے، خیال کرا ہے جانور جویلے قربان کرا ہے، خاص کر جڑے اے حصے والے ہمار کا ہے نا ایک خصوصی خیال کرے سن، خصوصی خیال کرے سن کہ نہیں جویلے گوشت تقسیم تھی وہاں 7 حصے تے بن سن نہ صحیح 7 حصے ول دید لا کے بیٹھے رہے دل وچ آیا بیٹھے ماں یہ جے نلی اڈے ویندی بھی نلی میرے پاسے آ ونجے ہا نا
اے گوشت میرے حصے وچ آوے تے جڑا اے چربی والا حصہ ہے پہ اے بے بھائی وال دے پچلے ونیا نا اگر ای نیت کر گئی تے حصہ ختم تھی ویسی اللہ دی رضا دی خاطر اون ونڈ دے راضی تھی میں بیاں بھراواں کو بھی آکھیں جو حصے وچ آ گئے او قبول کر ولہوں حصے کو ترے جیں تقسیم کریں ایک رشتہ داراں میں تقسیم کریں ایک جناب علاقے دے غریب لوگاں میں تقسیم کریں تیجا حصہ اپنے اولاد واسطے رکھیں تو عزیزاں نے محترم دعا منگو اللہ تو کو میں کو اپنی رضا دی خاطر قربانیاں کرن دی توفیق عطا فرماوے آمین دا آکھو جو چی ود نال ایویں ہولے ہولے آکھو چا تو خیر میں عرض پیا کہنا ہم گل چل پئی عمل اوہ قابل قبول جو اللہ دی رضا دی خاطر کیتا ونجے اللہ تو جناب حضرت ابراہیم علیہ السلام دا امتحان ہے امتحان اللہ نے کوئی ایک تھوڑا کی دے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ اللہ سے فرمائے میں اپنے خلیل کو آزمائے ابراہیم کو آزمائے ٹھیسر دی جات آزمائے ٹھیسر دے کلمات نال آزمائے کدہیں نمرود دے نال مناظرہ کرا کے آزمایا کدہیں نمرود دے چیخے دے اندر آزمایا کدہیں او خداوند دی حویلی دے اندر بھیج کے اللہ دے خلیل ہتھیار چا کے او حویل خداوند دی حویلی دے اندر پہنچ گئے چھوٹے خدا وڈے خدا نیلے خدا کالے خدا سارے بامہن جو نام مراد موجود ہیں اللہ دا یار جو گئے اللہ دی محبت وچ بن کے پیچھے ول کے نسی دٹھا او ہتھیار چا کے تے اے سر دے اندر مارے گنجے ہن دے ٹوٹے پہ ہن زلفاں والے ہن دے ٹوٹے پہ ہن اور کہیں دا نک توڑی تا کہیں دا منہ توڑی تا کہیں دا پیر توڑی تے سب دا جنا ایسا آپریشن کیتا اللہ نے آپریشن دا ذکر قرآن وچ کر چھوڑے گا قیامت تک آون والا ہر ایماندار یاد رکھے سی ایویں ہے مر گیا کہنا ہے نہ مر کٹ دیتا تباہ کر دیتا پر جو انہاں دا بڑا سردار نہ ہوندے مونڈے دے اوتے جناب کلہاڑا رکھ دیتا او کراشن کوف رکھ دیتی بڑے دے سر تے تاکہ آون والے دیکھن شاید ہو سکدے وڈے خدا آرڈر کیتا ہوئے تے چھوٹا نہ منیا ہوئے تے کو وڈے کو لگی ہوئے کاوے تے چھوٹے کو پکڑ کے تے مارا وے چا ہیندے کو آ کے سوال کھڑے کرے نا آکھو وے فابوہت الذی کفر اللہ کافر کو ہدایت نہیں دیندا واللہ لا یہدی القوم الظالمین اور نہ ہی ظالم کو ہدایت ملتی ہے تو عزیزان محترم بہت امتحان بڑے بڑے امتحان آئے بر ایک امتحان بھی ابھی آیا اللہ سے حکم دیتا نا خلیل جی اپنی گھر والی کو کل تجھے سنیا ہے اپنی گھر والی کو اپنے بیٹے اسماعیل کو نہ اللہ او ملک رب اندر پہنچا گھیرنا ہے نا بھائی گھیرنا ہے آئے بلہائے وقت آیا او مسلمان جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے کلون جناب حضرت حاجرہ پاک نے پوچھا فرمایا اللہ دے پاک خلیل میں کو جو مقام دے بلہائی ویندے وے جتے کوئی میرے پیکیاں دا گھر کہنی رشتے داراں دا گھر کہنی کوئی انسانی آبادی کہنی میں کوئی تے کلے بلہا کے کیندے سپرد کیتی ویندے ہو جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا حاجرہ میں تے کو کوئی انسان دے سپرد نہیں کیتی ویندا میں تے کو اللہ دے سپرد کیتی وینا اللہ دے سپرد کیتی وینا جناب حضرت بی بی حاجرہ پاک یہ جملے سنے خوش ہو گئی راضی ہو گئی آپ واپس والی اپنے بیٹے کو چاکی دا اے میاں سنو ساری تفصیل کل تساں سنیے لیکن وقت گزرتا گیا حضرت اسماعیل علیہ السلام کو جو بڑے ہو گئے اللہ دا قرآن گواہ ہے جناب حضرت اسماعیل علیہ السلام اپنے ابے دے نال دوڑن دے قابل ہو گئے بھجن دے قابل ہو گئے کاروبار کرن دے قابل ہو گئے جناب حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر جناب حضرت اسماعیل علیہ السلام اپنی اماں حضرت حاجرہ پاک دے کولن اللہ دے نبی کو خواب آئے مسلمانوں یاد رکھو نبیاں دے خواب جھوٹے کہنی ہوندے نبیاں دے خواب وہمی کہنی ہوندے نبیاں دے خواب خیالی نہیں ہوندے بلکہ نبی دا خواب اللہ دی وحی ہوندی ہے جی نبی پاک ہوندے نبیاں دے خواب بھی بے عیب ہوندے توجہ ہے بکھے بندے کو تکلیف نہیں تھی نہ صحیح دعا منگو اللہ تو حاکم میں کو سونے محبوب دی سنت دے عمل کرنی توفیق عطا فرماوے آمین آکھو جو اچھی آواز نال یار میرے خیال تے رواج کیا نہیں بستی پھر ہار دے اندر آمین آکھن دا اے آمین دا معنی اللہ قبول فرما آمین دا معنی کیا ہے اللہ قبول فرما دعا منگو چا اللہ تواڈی میری حاضری قبول چ فرما میں آمین دا آکھو اچھی آواز نال مسلمانوں سنو نبیاں دے خواب سچے ہونے جناب حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیٹھا خواب ابراہیم پاک نے بھی خواب دیٹھا وقت گزرتا گیا پھر آپ دی نسل مبارک دن کہ بے اللہ دے نبی نے بھی خواب دیٹھا او اللہ کا سنو جناب حضرت یوسف علیہ السلام نے بھی خواب دیٹھا
او خواب بھی اللہ نے قرآن کریم میں بیان فرمائے. نبی دی جھولی وچ ستا پہ یوسف علیہ السلام خواب دے دے پن. کیا دے دے پن؟ خواب دے دے پن. خدا دی قسم نبیاں دا خواب بھی قرآن دے اندر موجود ہے. نبیاں دا خواب بھی قرآن کریم دے اندر موجود ہے. آپ نہیں آکر سنو کہ نبی نے کیا خواب دیٹھا. حضرت یوسف علیہ السلام نے فرمایا ابا جی میرا سونا پترا فرمائے نے ابا میں خواب دیٹھم ہونے خواب دیٹھم جند جی میں وڈی حیاتی ہوئی دس ہی کہ جا خواب دیٹھی. ہن ابا خواب بیٹا خواب دسیندا گے ابا سندا گے. رب نے عرشاں دے قرآن بنا چھوڑے کیا فرمایا اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ 11 كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ. جناب حضرت یوسف علیہ السلام نے فرمایا ابا میں خواب دیٹھم خواب دن دیکھدا پیاں ستا پیاں میں کو نیندر آئی نیندر وچ دیکھدا پیاں ایک سورج بھی ایک چندر بھی 11 ستارے بھی میں یوسف کو سجدہ تعظیمی کرندے پن. جناب حضرت یعقوب علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام دا خواب سنے خواب دی تعبیر دتی او جند جیویں میرا پترا جڑا خواب میں کو سنائی یہ خواب بھیراواں کو نہ پیا سناویں بھیراواں کو نہ پیا دساویں. اور لوگو سنو نبی یعقوب نے کیا جواب دیتے. پتر نے خواب دیٹھے ابے نے خواب سن کے جواب دیتے کیا فرمایا قال یا بنی لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. پر میں نے میرا سونا بچنا جڑا خواب میں کو سنائی ایو خواب بھیراواں کو نہ دساویں متن تیرے بارے دندا کوئی مکر و فریب کرن. لوگو سنو او بستی پرہار تے غیور سنی مسلمانوں سنو جناب حضرت یوسف نبی نے خواب دٹھے بیٹے نے خواب دٹھے ابے نے خواب سنے. خواب دے دیکھن والا بھی نبی ہے خواب دے سنن والا بھی نبی ہے. خواب دے دیکھن والا بھی نبی ہے خواب دے سنن والا بھی نبی ہے. ایتھو پتر خواب دیکھدا پے ابا خواب سندا پے. ذرا اگاں چل ایک او مقام ہے ہن ابا خواب دیکھدا پے دے نال پتر خواب سندا پے. وجہ ہے ابا خواب دٹھے پتر نے خواب سنے. جناب حضرت ابراہیم علیہ السلام کو خواب آئے. کیا ہے صحیح خواب آئے. خواب پہلی رات دٹھے نے کڈن یو ذل حج دا مہینہ ذل حج شریف دا مہینہ ایو اشرہا. خواب دے اندر دٹھے نے کہ حکم کرن والا کوئی حکم کریں دے میرا یارا میرا خلیلا اٹھ اللہ دے نام دی قربانی کر. جناب حضرت ابراہیم علیہ السلام اٹھن بیدار تھن. نبی انتظار کیا کرنی آئی. نبی دے خواب تے سوچنا دے نہیں پوندا. نبی دے خواب جو آئی اللہ دا حکم جو ہا صبح کو اٹھے نے 100 جانور دی قربانی کیتی ہے نے 100 بکرا کوہے دیتے نے ذبح کر دیتے نے قربانی کر دیتی نے. وقت دوجھی رات آئیے اللہ دے نبی نے وقت خواب دیٹھے. خواب دن حکم تھے میرا یارا میرا خلیلا اٹھ قربانی کر. جناب حضرت ابراہیم علیہ السلام نے صبح کو اٹھ کے 100 دی قربانی کیتی ہے. کتنی 100 دی قربانی کیتی ہے. صد نبی بھی 100 دی قربانی کیتی ہے. صد نبی نے بھی خلیل پاک نے بھی قربانی کیتی ہے. پر ایک او وقت
میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم قربان گاہ دے اندر مدنی سرکار 100 اٹھ گن کے آئے کھڑن 100 اٹھ تو میں دا بکرا خرید کرے نے چیل دیات رکھے نے پیچھے دے دیں اگہ دے دیں شریکہ میں بھی نہ گریج پوے تے قربانی بھی تھی پوے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم 100 اٹھ گھن کے آئے کھڑن قربان گاہ دے اندر رحمت والے پاک نبی قربانی کریں دے پن وہ یارا دیکھ دا سی جانورہ کو سنے محبوب دے نال کتنی محبت ہے کتنا پیار ہے کتنی سنیانے اساں دا جناب قربانی کرو ستے بھائی وال کٹھے تھے پن پیرا وچ رسے پاتی پہ آئے ول گردن وچ رسا پاتی پہ آئے ول اندی چیل وچ رسا پا کے سارے بھائی وال زور لا کے جانور کو سٹیں دے پہ آئے گھیل گھیل کے سیدھا پہ کرے نے لوگوں اللہ دی قسم میں کتابہ میں جو پڑھے جڑے ویلے رحمت والے پاک نبی نے قربانی کیتی ہے سونے پاک نبی نے اٹھ کو بدھا کہنی سچا کہنی پیر نہیں بدوائے حضور نے اشارہ کیتے اٹھ اپنے آپ لمبا تھیندا گے اللہ کا سنا سونے پاک نبی دے نال کتنی جانور کو محبت ہے کتنا بڑا پیار ہے سونے پاک نبی نے اپنے رحمت والے ہاتھ دے نال اٹھ دی گردن دے چوری رکھی ہے پڑھے نے بسم اللہ اللہ اکبر ایک اور دی قربانی تھئی ہے خدا دی قسم کوئی ثابت نہیں کر سکتا کہ کوئی جانور کو پکڑ کے آیا ہوئے سونے پاک نبی فارغ تھن بھی اٹھ اپنے آپ لین دے اندر آ کے لمبا تھی گئے گردن سٹ دیتی ہے سونے پاک نبی نے وقت فرمائے بسم اللہ اللہ اکبر حضور نے دیبا کر گی دے دوستو سنو جانوراں دی دل دی تمنائی ساکوں حضور اپنے ہاتھ دے نال ذبح کریں اپنے ہاتھ دے نال قربان کریں حضور ہے تو جانور کو ذبح کر کے ہٹ دیاں دوجا جانور دوجا تریجا اپنے آپ رحمت والے پاک نبی دے سامنے آ کے گردن جھکا دیندا حضور دے پیرا مبارکہ کو لبل دے نال بوسے بھی دیندا ترجمانی کراں بلکہ آنکھوں اٹھا رکھنا یا رسول اللہ ہن میری واری ہے میاں کولوں پہلے میں کو اللہ دے راہ دے ذبح کرو یارا ایک نہیں دو نہیں 60 اٹھ دو تے رحمت والے پاک نبی نے آپ تکبیر پڑھیے وقت 40 اٹھ باقی بچ گیا حضور نے حکم کی ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کو حکم فرمائے میں علی باقی جڑے اٹھنی نہ کو تو آپ ذبح کر چا میرے بھائیوں دیکھو دسئی رحمت والے پاک نبی نے کیسی محبت نال قربانی پیش کیتی ہے وقت کیتی کہندی خاطر فرمانے یا اللہ میں نے قربانی قبول کرا کر چاہ میں اپنی امت دے طرف قربانی کی تھی کھڑا امیر و غریبوں نال ایمان دے دساؤں نال ایمان دے مسجد میں بیٹھے ہیں کوئی جو بندہ ہے جے سال ایک بکرا جے دمبا پالا ہوئے یار میں اپنے محبوب دے طرف کرے سا کوئی ہے ہی ہو جی دسو دسائی ایک بندہ کوئی ہوئے جائیں سونے یار دی محبت وچ بکرا پالا ہوئے کہ میں اپنے یار دے نام دا کرے سا اے حضور دا اپنی امت دے طرف قربانی کیتی کھڑن کہیں امتی بھی کیتی ہے اچھا حضور ساری قربانی دے محتاجن سد دامتن دے محتاجن کائنات ملیے تو یار دے صدقے ملیے اگر جڑا ایماندار سنے محبوب دی محبت وچ محبوب دی آل محبوب دی ازواج دے واسطے جڑا ایتھ قربانی کریں دے انہاں دا اعلی مقام ہے اعلی درجے ہیں پر ایویں سمجھے اپنی بخشے دا سامان تیار کیتی کھڑے اپنی بخشے دا سامان تیار کیتی کھڑے اللہ تو جناب حضرت ابراہیم علیہ السلام نے خواب دٹھے کیا دٹھے سائیں خواب دٹھے نے دو جنیوار بھی 100 اٹھ قربان کیتے نے یارو دو جنیوار بھی 100 اٹھ قربان کیتے نے ایہو ناویں دا ڈی آئی دے ڈاویں دی رات آئی ناویں دا ڈی ڈاویں دی رات خلیل پاک ستن رب والوں خواب دندہ حکم تھے میرا یارا میں رب دینا دی پیاری قربانی کر محبت والی پیاری قربانی کر جناب حضرت ابراہیم علیہ السلام نیدر دے وچوں بیدار تھے آخر اللہ دے یار دے راز کو واقف ہوندے ہے نا یار دے رات کو جان دے خلیل پاک سمجھ گئے اے قربانی جانوراں دی کیتی کھنا بر رب والو حکم تھیندے پیاری قربانی کر کائنات دے اندر ہر شے تے نگاہ پوائے پر اسماعیل پاک نوں بھی کوئی پیاری شے نظر نہیں آندی
پتر کو بھائی کوئی پیاری شے نظر نہیں آندی۔ او میرے بھائیوں، جناب حضرت ابراہیم علیہ السلام رات دا خواب دٹھے، صبح کو اٹھی کے چل پین، اللہ دے خلیل تشریف گدیاں نے، اللہ دے نبی آئن کتھاں آئن، جناب حضرت بی بی ہاجرہ پاک دے کولن جے کو بیت اللہ دے اندر بلہا کے اللہ دے سپرد کر گئن۔ حضرت ابراہیم علیہ السلام تشریف گھنن، فرمائے ہاجرہ جی، فرمایا اسماعیل پاک دی تیاری کراؤ۔ روایت بچ ایک دفعہ بی بی ہاجرہ پاک نے پوچھے، فرمانے سونا کدے گھن ویندے وے، کدے گھن ویندے وے؟ خلیل پاک نے فرمایا ہاجرہ میں اپنے بادشاہ کول گھن وینا، میرا او بادشاہ ہے جو بادشاہ اکبر ہے، ساری کائنات دا بادشاہ ہے، ساری کائنات دا سردار ہے۔ اج میں اپنے بادشاہ دے نال ملاقات کراونی ہے، صیغہ رات دے اندر گال فرمائیے۔ جناب حضرت بی بی ہاجرہ پاک نے اپنے سونے بیٹے دی تیاری کرائیے، اسماعیل پاک دی تیاری کرائیے۔ مسلمانوں جن دی تیاری تھیندی پیاں کون ان؟ آکھوں اللہ دے نبی ان، اتنے سونے ان، اتنے سونے ان۔ علامہ کاشفی رحمت اللہ علیہ نے لکھے کہ اللہ دے آسمان تلے، زمین دے اتے، مشرق تو مغرب، شمال تو جنوب، پوری کرہ ارض تے اسماعیل دے حسن دا کوئی مقابلہ نہ کر سکدا ہا، اتنے سونے ان۔ مسلمانوں سنو، جناب حضرت بی بی ہاجرہ پاک نے پتر دی تیاری کرائیے، حضرت اسماعیل پاک نے تیاری کیتی ہے، سونا لباس پاتے، اکھاں دے اندر سرما لائے، اور میاں زلفاں ٹہائن، خوشبو لائیے۔ فرمانے اللہ دا یار خلیلہ جی پتر دی تیاری تھی گئی، ہن گھن ون اپنے بادشاہ دے کول، جڑے ویلے جناب حضرت ابراہیم علیہ السلام اسماعیل پاک لا کے روانہ تھی من لگے۔ حضرت ابراہیم علیہ السلام نے چھری بھی چاگی دیے، ہاتھ دن رسی بھی چاگی دیے۔ اور میرے بھائیو سنو، بر نبیان دا گھرانا شکی کہہ نہیں ہوندا، بولو دے سیار، نبیان دا گھرانا شکی کہہ نہیں ہوندا۔ اگر شکی ہوئے نا، حضرت حاجرہ پاک پوچھیں اللہ دا خلیلہ پتر کو تیاری کرا کے چھری کیوں چاہتی وینے، رسی کیوں چاہتی وینے، چھری دے چاون دی وجہ، رسی دے چاون دی وجہ دا دسا۔ اللہ دی قسم نبی دی گھر والی نے اے نہیں پوچھا، نبی اسماعیل دی اماں اے نہیں پوچھا، فرمانے خلیل پتر نے تیاری کر گی، ونجو اللہ تو ہڈے چلن کو قبول چ فرماوے۔ مسلمانوں جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے لال کو اسماعیل پاک کو نال لا گی دے، ہن پتر نال نال ٹر دے۔ علماء نے لکھے کہ نہیں اسماعیل پاک سجے پاسوں دوڑ دین، کئی ویلے کھبے پاسوں دوڑ دین، لیکن اپنے ابے دے اگوں نہیں دوڑ دے۔ کیوں؟ آکھو نبی نبی ہونے ام جا پتر سندنا ہوندے کریں، پیو دے اگوں نہیں ٹردا، پیو دے اگوں نہیں ٹردا، ابے دے اگو پتر نہیں ٹردا، شرم و حیا والا دھج نال ابے دے اگو نہیں ٹردا۔ او نوجوانو اج دا او وقت آ گئے، اج دا پتر آکڑ کلو اپنے ابے نال مسافہ کر کے راضی کانی، پت کو جھپی پا کے ابے کو ملن کی تیار کانی، سوٹ کو کلف لگا کھڑے، بابا قسمت نہ لگو ہے، پتر ایویں ہاتھ پیا کریں دے، ہاں نال ای گل نہیں پیا دیندا مطلب میرے کپڑے دا کلف نہ خراب تھی ونجے، پتر بولن کی تے تیار کانی، پر خدا دی قسم ابے دا ادب دیکھ، اسماعیل پاک چلدا دا پے اگوں نہیں دوڑدا بلکہ سجے دے کھبے پیچھے ٹر دے، پر اپنے ابے دے سامنے نہیں چلدا، شرم و حیا دی وجہ نال، شرم و حیا دی وجہ دے نال اگوں نہیں ٹردا۔ ہائے پر یارا سن سفر کریں دیاں پتر بھی نہیں پوچھدا ابا میں کو کی ڈگی دیویں نے، حق دا بندا نا۔ امت رہی اما جو آکھیا ہاں جلدی کر ان ماں پتراں کو گھر وچ اوتھے پہنچا کے آ، میڑھا چڈے ویا بسیاں ہون دا آ گئے، اون ویلا تے کوئی یاد ہے جیسا ماں پتراں کو گھروں کڈ کے تے او کعبے وچ بلا گیا ہاویں۔ ہائے ہائے جڑا حلالی ہوندے کرے ماں دے پیو کو میڑھا نہیں دیندا، میڑھے دیون والے نبی دے نبی سبحان اللہ، حلالی پتر نہ ماں کو میڑھا دے سکدے نہ بابے کو میڑھا دے سکدے نہ پیو ماں کو میڑھا دیون جو کہ ہاں اساں دسو تے صحیح۔ مسلمانوں سنو، معصوم نبی جناب حضرت اسماعیل علیہ السلام ابے دے نال ٹر دے وینن، کھیڈ دے وینن، خوشی دا عالم ہے،
خلیل پاک چلدیاں چلدیاں کتھے پہنچے؟ میدان مینا دے اندر پہنچے. میدان مینا دے اندر آئن. ہن ابا بھی موجود ہے، پتر بھی موجود. ابا بھی نبی ہے دے پتر بھی نبی ہے. ابا بھی نبی ہے پتر بھی نبی ہے. ابا کون ہے؟ خلیل اللہ. پتر کون ہے؟ آنکھوں ذبیح اللہ. جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے سونے پتر کو میں سامنے کھڑا ہے. ہائے ہائے کیسا منظر ہو سی جناب ابے نے شفقت نال پیار نال محبت نال میں سامنے کھڑا کے میں مونڈے دے ہاتھ رکھ کے پوچھا سی میرا بچہ میں تیرے کو ایک گال پوچھدا. میں تیرے کو ایک گال پوچھدا. پتر عرض کیتا سی نا ابا ارشاد فرماؤ. ابا سارے جی آؤں دا بابا ٹائم ہی کہنی سارے کو ٹائم ہی کہنی. ہاں ہاں بابا کہ نہیں ویندا ہی پیاں بھلا. توبہ توبہ کہیں بندے ناری گال کر دے. شام کو آ کے میں تیری سن گندا جیڑی سنے سنا کی نے. ہائے ہائے بر یارا سن جناب حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر کو میں سامنے کھڑا کے پوچھ دے میرا بچنا میں کو تیرے نال کم ہے میں تیرے نال حال بننے میں کچھ تیرے نال گال کرنی ہے میں کوئی تیرے نال مشورہ کرنے تے اسماعیل پاک دید چاہ کے اپنے ابے دے نبوت والے چہرے کو دیکھا سی. او یار ایاک نبی نبی دے سامنے موجود ہے رسول رسول دے سامنے موجود ہے. ایک رسول سوال کریں دے بیا رسول جواب دیں دے پیو پتران دی جڑی گال مہار تھائیے اللہ نے کو قرآن کریم دے اندر بیان فرمائے. میرے بھائیو ذرا غور فرماؤ قیمتی وقت توجہ فرماؤ ذرا. جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا پترا جی ابا میں خواب وچ دٹھے میں خواب دے اندر دیکھدا تے کو ذبح کریندا ہویا. پترا تو جاننے جڑے اللہ دے نبی ہونے جھوٹے خواب نہیں دیکھ سکدے. نبی دا خواب بھی اللہ دا حکم ہوندے نبیاں دے خواب دے اندر اللہ دا حکم اللہ دا امر ہوندے. میرا پترا میں تیرے کو پوچھنا حال سنا جڑا خواب میں تے کو دٹھے خواب وچ جڑا دٹھے می تے کو ذبح کریندا ہویا تیری کیا رائے ہے تیرا کیا خیال ہے دس دسئی تے کو اللہ دے نام دا قربان کرنا یا نہ کرنا. رب دا قربانی منگ گی دیے تو بھی تیار ہے یا کہنا اسماعیل پاک دی عظمت قربان ونجا. ہن سن دسئی پتر جواب کیا دیتے پتر جواب کیا دیتے یار اللہ دا قرآن سن جڑے صلاح دے مشورہ تھے اللہ نے قرآن کریم میں بیان فرمائے. نبیوں دے خواب بھی اللہ دا قرآن ہے. نبی جھوٹا خواب نہیں دیکھ سکتا نبی خیالی خواب نہیں دیکھ سکتا. جمی اللہ دا نبی بے مثل دے بے مثال ہوندے نبیوں دے خواب بھی بے مثل دے بے مثال ہوندن نبیوں دے سوچ بھی بے مثل دے بے مثال ہوندن نبیوں دی سیرت بھی صورت بھی بے مثل تے بے مثال ہوندن. اللہ پاک نے دیکھ تک سی قرآن دے موتی پرو کھڑے انہیں موتیاں دے ہار بنے کھڑے موتیاں دے ہار اللہ نے کی میں دسائے قرآن دے اندر فرمایا فلم بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام فرمانا فلما بلغ معه السعي لفظاً غور فرما فلما بلغ معه السعي جو خلیل پاک وڈے تھی گئے خلیل پاک دا بیٹا اسماعیل پاک وڈا تھی گیا اپنے ابے دے نال معه السعي دوڑن دے قابل ہو گیا. او میاں سن دسائی خالق کائنات
پاک نے دسے جڑا اسماعیل پاک اپنے ابے دے نال دوڑن دے قابل ہو گیا، بھجن دے قابل ہو گیا، کم کار کرن لگ گیا، ہوں ویلے خلیل پاک نے خواب دیٹھے کیا؟ پر میں نے میرا پترا قال یا بنیا، او میرا بیٹا، او میرا پترا، او میرا سونا بچہ، جند جی میں شلک نہیں تتیوا نہ لگی، شلک نہیں اوکھا وقت نہ آوی، میرا پترا میں ابے دی سن دسیں جی ابا سناؤ۔ فرمایا قال یا بنی انی ارا فی المنام، او میرا سونا پترا میں خواب دکھم، انی ارا فی المنام، میں خواب وچ ڈہدا پیاں، نیندر وچ دٹھے می کیا؟ فرمایا انی اذبحک، میں تے کو ذبح کریندا ہویا دٹھم۔ مسلمانوں قرآنی الفاظاں دے غور فرماؤ، خلیل پاک نہیں فرمایا پترا تے کو ذبح کر چھوڑے می، جے کہ خلیل پاک خواب نہ دے دے ذبح کر چھوڑے می، ذبح تھی ونجے نا، خلیل پاک دی قربانی پتر والی تھی ونیا، گردن لہ ونیا، لیکن کہنا فرمانے انی اذبحک، پترا میں تے کو ڈٹھے می ذبح کریندا ہویا، ہن تو حال سنا، فانظر ماذا ترا، تیرا کیا خیال ہے، تیری کیا رائے ہے، اے کام ایویں کرنا چاہیدا یا نیویں کرنا چاہیدا؟ مسلمانوں رضا دا دیکھ، خدا دی قسم حضرت اسماعیل پاک نے جواب دیتے، پر میں نے میرا سونا ابا جی تو اپنی گال مکمل کر گی دیے، جی میرا پترا میں گال مکمل کر گی دیے، ہن میں تیرے جواب دا منتظر ہاں۔ ہن پتر جواب دیتے ابے کو کیا؟ پھر میں قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ حضرت اسماعیل پاک نے فرمائے میرا ابا جی میرا پترا، فرمائے سونا جنا کچھ اللہ نے تو کو حکم دیتے او کو پورا کرو، جلدی کرو، دیر نہ لاؤ، متن اللہ دی رحمت روس نہ ونجے۔ ابا جلدی کر، دیر نہ لاؤ، جڑا کچھ خالق کائنات نے حکم دیتے او کو پورا کر، ستجدنی انشاء اللہ من الصابرین۔ فرمانے ابا میں بے صبری کہنا کرے سا، میں ہاتھ پیر کہنا ہلے سا، میں دھار نہ کرے سا، ابا تو اللہ دے حکم کو پورا کر، میں کو صابرین دی جماعت جو پیسے۔ ابا جگر رب نے چاہا انشاءاللہ، ابا وعدہ تا کرنا، میرا وعدہ ہی ہوئی تو اپنا کم پورا کر، جے کر میرے اللہ نے چاہا، جے کر میرے رب نے چاہا، میں کو صابرین دی جماعت وچوں پیسوں۔ معلوم تھیا ہتھاں دے کنٹرول اللہ کریم دے، دل دے کنٹرول بھی اللہ کریم دے، ہتھاں دے پیراں دے کنٹرول بھی اللہ کریم دے، سارا تو لا کے پیراں دے ناخنا تک وجود دے ایک رونگ دے تے قبضہ میرے اللہ کریم دی قدرت ہے۔ فرمائے ابا سیاں میں اللہ دی رحمت تے امید رکھ کے وعدہ کرے نا، جے کہ میرے رب نے چاہ میں کو صابرین دی جماعت وچوں پیسوں۔ ابا جلدی کر، جے کچھ رب حکم دیتے پورا کر، اب حکم دیتا ہی یارا پورا کر۔ مسلمانوں ہن سنو اگلا منظر سنو، حضرت ابراہیم علیہ السلام نے چھری ظاہر کیتی ہے، چھری ظاہر کیتی ہے، اجدہ بابا میں ہاتھ چاہوے پتر پہلے سل چاہتی کھڑے، بابے نے چھری ظاہر کیتی ہے، رسی بھی ظاہر کیتی ہے، ہن یہ آپاں تے نگالی تھی نہ پن نبیاں دی گفتگو تھی نہیں پئیے۔ ہن ابا پاک منتظر کھڑے، بیٹا سونے دا پہ اسماعیل پاک، فرمانے ابا میری بھی عرض ہے، یہ دس سنو چاہ
خلیل پاک نے میں ہاں نال جند جی میں دس دسائی تو کیا آدھے تو دس دسائی میاں میدان مینا ہے ہن امتحان ہے زمین دوتے پیو پتر گل ہی کھڑے کرے نن ادو رب دی رحمت دے دروازے کھولن او لوگو سنو سنو جناب حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا ابا سائیاں میں ماں دا ہکو لوگیا سکھ دیاں پترا ماں دے کلو کھلدا تے ہسدا ٹریا میری ماں انتظار دے اندر سی میرا پتر ابے دے نال گئے ہنے واپس والے فرمائے نے ابا میری ایک وصیت ہے جی فرمائے نے ابا میں اے چولا لہا کے تو کو دینا این چولے کو رکھو چا این گالو آخر میں جو انہی اللہ دے راہ دے قربان تھیندا پیاں میری ماں انتظار دے اندر سی بستی پرہار دے دوستوں ماں کو لو پچ کے دیکھ جڑی ماں دا 18 سال دا پتر ٹر گئے رب کعبہ دی قسم عرصہ گزر گئے پڑی ماں ٹرن کو لو آجے دے پھرن کو لو آجے دے پر جڑے پتر دی یاد آندی اے او اماں پتر دا چولا چا کے دے دیے دھیاں کو آتے ہو میرا دھیاں اے میرے موئے کھٹڑے دی نشانی ہے اے میرے پتر دی نشانی ہے ماں چولے کو دے کے جناب دیکھ کے دیدہ ٹھاریں دیے پودے چولے دے گھیرے کو دے دیے کہیں ویلے مہی کو دے دیے آخر ماں دی دھال نکلنے دیے او ہم اپنے پودے چولے کو کٹھا کر کے چم کے اکھیں دلا کے اپنے پتر کو یاد کریں دیے اکھیں میں جو نیر وہیں دیے ادھے بچڑا شلا قبر دے رحمت وسی ہائے ہائے مسلمانوں ذرا غور فرماؤ ماما دی عادت ہوندی ہے پتران دے نشانیاں کون رکھیں جن اولاد والوں توجہ فرماؤ ماما اولاد دے نشانہ لکئی رکھ دن بر اسماعیل پاک فرمیندے پن ابا والواپت جو ویسوں آخر میری ماں پوچھ سیدھا سائی میری ماں پوچھ سیدھا سائی میں نے پوتر کو جو نار لا گیا ہمیں پودہ نہ آیا فرمایا اللہ کہ این گلوں دیتے مبا بعد وچ بھی دا چولا لہ سکدا جڑے ویلے زیبا کرے سو خون دے چھٹے نکل سن میرے چولے دے پونسن ماں جس وقت میرے چولے کو دیکھ سی چولے دوتے خون دے تھبے جو آد لیک سی میری اممہ دا دل ڈک سی میری اممہ کو جنابی اللہ تکلیف تھی سی ابا سائیاں میں ماں حاجرہ دی تکلیف کو برداشت نہیں کر سکدا میرا ابا ہی گلوں چولا پیا دینا پہلے لہا کے ہی چولے کو رکھ دو جنا واپس ہونا ہے میری اممہ میرے نال پوچھے اکا ہے میں پوتر دا اللہ کو دے آیا بر پوتر دی نشانی چولا چا آیا ہی چولے کو دیکھ چا آندرہ ٹھار چا دیدہ ٹھار چا مسلمانوں سنو جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا پوترا ایمیں کرے ساں سونی یار وقت کیا تھیا فرمایا نے ابا جی میری بئی گالے ہے تو سوی اپنے کپڑے کنج کے رکھا ہے تاکہ میرے وجود خون توڑے لباس دے نہ ونجے اے خون علودہ لباس میری امہ دے کول نہ گھن ونجائے مسلمانوں عالم دین موجودن ہی گلو نبی صحیح فرمائے خبردار جے جانور کو ذبح کرائے جانور دے سامنے چھری کو تیز نہ کرا ہے خیال کرا ہے جے جانور کو ذبح کرائے بے جانور دے سامنے ذبح نہ کرا ہے اے دا جانورن بر او کیا مقام ہو سی جنا پتر ستا سی پیو گردن دے چھری رکھ چھوڑی ہو سی پر میں نے ابا سائیں جی بئی گالی نے میرے ہاتھ بھی بدھائے چا میرے پیر ہی بدھائے چا پر میں پترا تیرے ہاتھ کیوں بدھا پیر کیوں بدھا پر میں نے ابا میں میدان چھوڑ کے بھجا کہنا این گالوں آخر جنے ویلے میری گردن نے چھری رکھے سو ابا جے روح نکل سی آخر ہاتھ طرف سن پیر طرف سن این وجہ دکلو میں تو کو عرب پیا کرے نا میرے ہاتھ دے پیر بد دو مطلب خون جا ہاتھ طرف دی جا پیر طرف دی جا تورے وجود دے مقدس کو لگ پوے مطلب میں کو رب بے عدمہ میں جنہ شمار کر چھوڑے نبی برجڑا بابے دی داڑھی وچ ہاتھ پا کے چہرے دے تھپڑ پیا مرے دے پیو کو دھکے ماری کھڑے اوندا کیا بنسی نبی فرمائے مسا خود رب فی والد ورید رب فی والد اما بابا ناراض ہے خدا بھی ناراض ہے پیو ماں راضی ہے تے خدا بھی راضی نہ مصطفیٰ بھی راضی ہے میں پترا ہی میں کرے سا
پتر ان کرے سا پر میں نے ابا جی میرے اکھی نوی پٹی چا بدھو اپنے اکھی نوی پٹی چا بدھو نہ میں تو کو دیکھا نہ تو سامنے کو دیکھو پر میں نے پترا کیوں پر میں نے ابا اولاد اولاد ہوں دیے اولاد ہوں دیے آخر میں سامنے میں کو زمین دے سمے سو تو سامنے کو دیکھ سو میں تو کو دیکھ سا متحبہ دے بیٹے دے نظر دندہ ملن پتر دی محبت اولاد دی محبت سونا اتنا غالب تھی دیے پیو ماں اپنی تکلیف برداشت کر سکتے پر اولاد دی تکلیف برداشت نہیں کر سکتا پر میں نے ابا ان گلوں متن میرے چہرے دے تساں دیکھو میں تواڈے چہرے کو دیکھاں متن میری محبت تواڈے دل وچ آوے کہ نہیں قربانی وچ فرق نہ آ ونجے پر میں نے ابا ایویں کرے سا مسلمان سنو اور قرآن خلیل پاک نے فرمایا پتر سم پتر ستے قرآن دے فرمایا فلم اسلم وتله للجبین جناب حضرت اسماعیل علیہ السلام یارا اللہ دا نبی پیشانی دے بھار سم گے نہ اتاڑین تے نہ مونڈین انہیں پاسے دے بھار ستن انہیں پیشانی زمین دے لگیے اللہ دے نبی نے تیاری کیتی ہے اللہ دے نبی نے تیاری کیتی ہے پتر زمین دے ستا پہ نبی رسول زمین دے ستا پہ بھی اللہ دے نبی گردن دے چھوڑے پیا رکھیں دے خالق کائنات نے آسمان دے دلا دے کھول لیتن فرمایا آسمان والو تو ساتا نہ مارے ہا ابراہیم کو سیاں ابراہیم کو پتر نال پیارے ہی گلوں بوسے دیں دے اج دیکھ گنو وہ بوسے دے من والا پتر کو زمین دے سما کے میں رب دی رضا دی خاطر ان گردن دے چری رکھی کھڑے یارا علماء کرام نے لکھے آسمان دے فرشتے روپن آسمان دے فرشتے روپن پر میں نے بے نیاد اللہ تیری بے نیادی تو قربان نبی کو ذبح پیا کرنے نبی دے کلو ذبح پیا کرنے مر چھوڑے گندن دے رکھیے خالق کائنات نے فرمایا چھوڑی خبردار جکن میں نے اسماعیل پاک دی گردن کو تھوڑی دی خراش لی توئی میں رب جہنم دن سادے سا اسماعیل کو بھی دیکھ بر پیشانی دن دا دیکھ نور مصطفیٰ موجود ہے منے دے کہنا یارو مننا پوسی میں نبی اسماعیل دی نسل وچوں ہیں یا کہنا اے تے قرآن نال ثابت ہے نا تو درود پڑھ دو میں ایک یاد پڑھنا اے ونگار والا درود نہ میرا محبت والا پڑھو اونچی آواز نال ہائے ہائے یارا سن اے ابراہیم علیہ السلام نے خود دعا منگی ہے اللہ گھر میں بنائی کھا رسول بھیج دے بھیج میرے ہی پتر دی نسل وچوں اے نا صحیح قرآن ہے علامہ باروی صاحب تشریف فرمائیں اللہ دا قرآن ہے پہلا سپارہ ہے چوتھے پادے دوجھے رکوع دی آخری آیات ہے دوجھے رکوع دی آخری آیات ہے سن کیا فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم إنك أنت العزيز الحكيم ربنا میرا پروردگارا وبعث فیہم بھیج دے اچھا میں مسلمانوں بریلی دیوبندی مذہب تو ہٹ کے مذہب نہیں جو تو ہٹ کے میں ایک سوال کرے نا خلیل پاک فرمانے نے ربنا وبعث فیہم رسولا اے میرا پروردگارا گھر میں بائے ہوں رسول دا بھیج دے رسول دا چاہیے تو یہ فرمانے والا سے گھر میں بڑے نبی تو بنا گھر میں بڑے رسول تو بنا مسلمانوں بھیجا حکم ویندے جو پہلے موجود ہوئے جو پہلے نبی سے فرمائے آدم علیہ السلام کے میں پہلے نبی ہم کیوں حضور مقصود کائنات ہیں تمام کارخانہ کائناتی جان ہیں تو رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے جد امجد جناب حضرت اسماعیل پاک زمین دے ستے ہوئے زمین دے ستے ہیں اب نہیں کر دیں چھری رکھ چھوڑیے بر یارا سون جنے ویلے چھری چلانا لگن بر چھری دی کیا جرات ہی چلے نبی آئی لوہا ضرورا بر بے ادبی نہ کر سکتی آئی خالق کائنات نے فرمایا چھری خبردار نبی آئی
خبردار رسول آئی گردن دی جناب گردن دی جلد مبارک کو خراش نہ دینی، حالانکہ گردن مبارک دی جلد مبارک دو مقام دنیا دا ریشم دی اسماعیل دی گردن دی نزاکت دا مقابلہ نہ کر سکتے ہیں. چھری چلی نے پر چھری چلی نہیں چلی. کیوں نہیں چلی؟ آنکھوں چلن نہیں دیتی. بولو نا صحیح یار، آنکھوں رب چلن نہیں دیتی، رب چلن نہیں دیتی. معلوم تھی نے ساری کائنات ہوں دے قبضہ قدرت دے اندر ہے. جناب حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا ابا کیا وجہ ہے؟ چھوڑے نہیں نہ چلیں دے، میں نے اکھی کھولا چاہ، اپنے اکھی میں کھولا چاہ. کیوں؟ اور میں متن کوئی دشمن مخالف دیکھے پوتر کو زبردستی پیا دی با کرے دا بس نہیں تھے. اچھا چلو زیبا کریں دا پیا ہاتھ پہ جکرے ہوئے متن کوئی شک چک کرے تو سیاں محبت داغدار نہ تھی ونجے کھول اکھی کھول گئن خلیل دا اکھی کھول گئن جتھے نے چھوئی تو نہیں پہ چل دی. یارا سن دس سہی علامہ کاشفی رحمت اللہ علیہ نے تعریف فرمائے خلیل پاک دے نال پتھر جو پیا وہاں چوری چاہ کے میں ہاتھ دے نال کاوڑ کو پتھر دے ماریے نے. یارا جڑا خلیل پاک نے چھری کو پتھر دے مارے چھری تے لگنا پتھر دا ہاتھ ڈل گئے پتھر دے دو ٹکڑے ہو گئے. ایک حصہ او پاسے من پہ دوسرا حصہ او پاسے من پہ. خلیل پاک نے درد بھرے لہجے دے نال فرمائے او چھری کتنی بے انصاف ہے جنا جگر اتنا سخت ہے ان دے دو ٹکڑے کر چھوڑے نہیں پر میں نے پتھر دے گردن دی نزاکت دا دنیا دا ریشم دی مقابلہ نہیں کر سکتا. ایتھے کیوں نہ چلی چھری عرض کیتی میں نے بے نیاز اللہ میں کو طاقت نہیں ویا میں تیرے یار نال حال دوندا میں تیرے یار نال حال دوندا. آکھو رب بلوا سکدے بلوا سکدے یا نہیں بلوا سکدا؟ رب قادر مطلق کھیر پینے کو بلواوے تے بلوا سکدے. 18 سال دے منہ وچ زبان ہے رب طاقت کھس گئی دی بول نہیں سکدا گونگا سری نہ ودے. او یار آسان خلیل پاک نے وت پباں دے بھار میں کے چھری چاہ کے ارادہ کیتے چھری گردن دے رکھا انہیں چھری اتنے آئیے تلے گردن. اللہ فرمائے جبرائیل ہن جلتی کر ہن دے نلا میں خالق کے کائنات تے کو 600 نوری پر عطا فرمائے جلتی کر ویش بھی تو دمبا پکن گھل. اسماعیل پاک دی گردن تک چھری نہ پہنچے کیوں میرا خلیل جذبات دے اندر ہے نبوت والی طاقت ہے اے چھری گردن تک نہ پہنچے تو بیس بھی تو دمبا پکڑ گھن میرے اسماعیل پاک کو چھری دی زد تلو کد گن دمبے کو تلے وچھا چا. مسلمانوں سنو جا جبرائیل امین دمبا کھینن اسماعیل پاک کو کدگی دینے دمبا تلے وچھا دیتے نے. ادو خلیل پاک فرمائے بسم اللہ اللہ اکبر چھری چل پئیے جنا چھری چلیے خلیل پاک دیٹھے تلے زمین دے دمبا پھڑک دا پہ پتر نال مونڈے دے نال کھیر دا کھڑے. جناب حضرت اسماعیل پاک پتر دن ابے دے نال حشاش بشاشن خوش دی عالم دے اندر نبی خوش کھڑے. ابراہیم علیہ السلام نے زمین دے دٹھے دمہ طرف نہ پہ خلیل پاک نے کیا کہ وسو میاں حضرت ابراہیم علیہ السلام اٹھن تے رو پن نہ دن میں بے نیاز اللہ میں پتر دی قربانی کرن آیا کیا میری قربانی تے کو پسند نہ آئی. خلیل پاک ترے دی ہن ترنے دی ہن اینو یاد نے یار کو صد مارے یار کو صد مارے وہ سادے بھی قرآن دے اندر ہے یار نے یار کو سدے پر میں نے ونا دائنا ابراہیم او میرا سونا ابراہیم علیہ السلام ارے والا واپس والا کیوں پیا رونے آدس ہے کیوں پیا رونے میرا یارا میں بھی بنا کرنا چاہنا میں دا تیرا امتحان کھلنا چاہنا سونا یارا جڑا خواب دکھے قد صدقتا یا کذالک نجزی المحسنین. میں نے یارا جڑا خواب دکھے کو سچ کر دکھائی سچا خدا نہ کچھ جزاوی ہاڈے ہونا چاہنا وہ یارا سونا اے محبت رشتے ہیں اے محبت دا تعلق ہے. رب منگے خلیل پتر چا دیتے رب منگے خلیل پتر
چا دیتے او بستی پہاڑ دے دوستو میں بھی رب دی محبت دے اندر سوال کرے نا اے مسجد